نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجہ محترمہ ام المومنین حضرت عائشہ صدیقہ بنت صدیق رضی اللہ تعالی عنہ آپ روایت کر دیا نے فرمانے قالت سأل اناس رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم عن الکہان فقال لهم رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انہم لیسوا بشیء قالوا یا رسول اللہ فانہم یحدثون احیانا بالشیء یکون حقا فقال لهم رسول الله صلى الله عليه وآله وسلم تلك الكلمة من الحق يختفها الجني فيقرها في أذن وليه قر الدجاجة فيخلطون فيها أكثر من 100 كذبة متفق عليه۔ ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ روایت کر دیا نے فرماندی نے کہ کچھ لوگوں نے آقا علیہ الصلوۃ والسلام کو کاہناں دے متعلق پوچھیا، جڑے بیٹھے بیٹھے غیب دی خبر دے دیندے نے، کل تیرے نال انج ہو رہا ہے، پرسوں انج ہو رہا، عقائد دا بھی پتہ نہیں ہے کہ وہ مسلمان بھی ہے یا نہیں ہے، تو ساڈے پولے پالے لوگ اٹھے اٹھ کے تر پیندے نے، کدی یہ نہیں پوچھے کہ عیسائی ہے، یہودی ہے، نصرانی ہے، کون ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام کو پوچھا گیا انہاں کاہناں دے متعلق، تو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ وہ لوگ کچھ بھی نہیں ہیں، انہاں لوگوں دے کول نہ جایا کرو، وہ لوگ کچھ بھی نہیں ہیں، وہ لوگ کچھ بھی نہیں ہیں۔ عرض کی تھی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وہ لوگ بعض اوقات کچھ خبراں دیندے نے جڑیاں سچیاں ہوندیاں نے، بعض اوقات کچھ انجدیاں بھی گلاں دس دیندے نے جڑیاں بالکل سچیاں ہوندیاں نے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اے گل حق تعالی دے طرف ہوندی ہے، اے اللہ تبارک و تعالی دے طرف ہوندی ہے، جنوں جن اچک لے آندا ہے، یعنی اتھوں نے سن کے لے آندا ہے تے اپنے دوست دے کن دے اندر آ کے دس دیندا ہے، جس طرح مرغی اپنے بچے نو چوگ دیندی ہے۔ فرمایا اے لوگ اس دے اندر جھوٹ ملاندے نے، اے لوگ اس دے اندر کچھ جھوٹ ملاندے نے۔ ہوندا کس طرح ہے؟ ایک اور روایت دے اندر آندا ہے کہ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے فرماندے ہوئے سنیا کہ فرشتے انان دے اندر اتردے نے، انان بادل نے، انہاں دے اندر اتردے نے تے انہاں واقعات دا ذکر کردے نے جنہاں دا آسمان دے اندر فیصلہ ہویا، اتھے آ کے ایک دوسرے دے نال اس امور دا انہاں گلاں دا تذکرہ ہوندا ہے جڑا اس دن فیصلہ ہویا ہوندا ہے، انہاں واقعات دا ذکر کرتے ہیں جنہاں دا آسمان دے اندر فیصلہ ہویا ہے، تے شیطان چوری دے نال سنتے ہیں، شیطان دے چیلے چوری دے نال سنتے ہیں، اے سن کے کائناں نو خبر دے دیندے نے، انہاں دے نال اپنی طرفوں 100 جھوٹ ملا دیندے۔ پہلے دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، آج اسی فی نفسی اس زمانے دے اندر ویکھیے ساڈے پودے کالے جڑے سنی نے زیادہ تر آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، اسی بڑی دوڑ لا کے جانے، خاص کر بیبیاں مائیاں پینا، مینوں فلاں مسئلہ ہو گیا، مینوں فلاں مسئلہ ہو گیا، اوتھے جڑا پیر بیٹھا نا بڑا ہی پہنچی ہوئے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، کدی اس دی عقائد اسی نہیں تکے کہ یہ مسلمان بھی ہے یا نہیں ہے۔ بعض عیسائی اس طرح دا کم کر رہے نے جس دے کول ساڈے مسلمان کثرت دے نال جاندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، تعویذ جائز ہے لیکن شرعی حدود بھی اندر رہندی ہویاں، او الفاظ جڑے قرآن پاک دے نے یا اسماء الحسنہ نے یا اسماء النبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے، انہاں نو پڑھ کے دم کرنا یا انہاں دا تعویذ بنا دینا شریعت دے اندر جائز ہے، لیکن اگر ایسا شخص بنا کے دے جس دا اپنا ہی ایمان نہیں ہے، آقا علیہ الصلوۃ والسلام دے غلام کو اس دے کول جانا، اس دی تصدیق کرنا، اس چیز تو نبیوں دے تاجدار حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے منع فرمایا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے منع فرمایا، اگرچہ وہ تانوں ساریاں گلاں سچیاں دس دین کہ تواڈے نال انج ہویا، تواڈے نال انج ہویا، تواڈے نال انج ہویا، اس جھوٹ بول رہے ہیں، اس شیطان دیاں دتیاں خبراں دے متعلق گفتگو کر رہے ہیں۔ سانو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے اوتے عمل کرنا چاہیے ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام ہن تے ساڈا علمیہ یہ ہو گیا کہ لوگوں نے دکاناں کھول لئیاں، ٹی وی دے اندر اشتہار چل رہے نے، تیرا کر اجے تک برباد کیوں نہیں ہویا، تو ساڈے کول آ،
تیری بیگم گھر دے اندر کیوں خوش بس رہی ہے، تو ساڈے کول آ۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، انہاں لوگاں نو دنیا دے اندر بھی اللہ تبارک و تعالی نے ذلیل اور رسوا کرنے، اور قیامت دے دن تے انہاں دا حال بھی برا ہونا۔ دعا ہے اللہ تعالیٰ تانوں مینوں اسی ساریاں نو راہ راست دے اُتے چلن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔